نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ لبیک غزوہ ہند لبیک لبیک یا غوث اعظم لبیک یا شیخ عبدالقادر جیلانی شان للہ مدد کن فی سبیل اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تو بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرن اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے سچے عاشقاں دی صحبت رہن انہاں نال پیار کرنا انہاں دی خدمت کرنا انہاں کو نوری اخذ فیض حاصل کرن دی توفیق عطا فرمائے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے پیغام قرآن و سنت فقہ تصوف نو دنیا دے ہر انسان تک پہنچاؤن اور سچا حسینی بن کے انہاں دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے ساڑیاں خطا گناہ غلطیاں لغشاں معاف فرمائے ساڑے دلاں دی نیک جائز شرعی مراداں پوریاں فرمائے مرد دم کلمہ طیب نصیب فرمائے قبر حشر دی ذلت رسوائی تو بچائے خاتمہ بالایمان فرمائے قرآن سے اسلام نو غلبہ عطا فرمائے کافراں منافقاں دجالیاں اسلام دشمن قوتاں افلاطونیاں استعماریاں استحصالیاں گمراہ 72 جہنمی فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں بے غلیظ منصوبے ناکام فرمائے غزوہ ہند سے سب کچھ قربان کرنا اور عمل نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے بقول اقبال کہ شہادت ہے مطلوب مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی بلا امتیاز رنگو نسل مذہب ملت دکھ انسانیت بے غرض پلا کرنے والے نواسے آسانیاں پیدا کرنے والا بندہ بنا ساڑی روح نو کچاری مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضوری خدا جل شان اور دائمی حاضری نصیب فرمائے اسم اعظم اللہ جل شانہ اور اسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر و تصور دی محویت دا کمال عطا فرمائے دوام قلبی ذکر حضور فنا فی الذکر سلطان الاذکار فنا فی الذکر فنا فی اللہ بقا باللہ سیر اللہ سیر فی اللہ سیر من اللہ حقیقت صلوات عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے قرب و ولایت فقر محمدی صلی اللہ علیہ وسلم عشق مولا فنا فی توحید غرق فی توحید اور نماز عشق دا کمال عطا فرمائے قابل صد طرح موضوع سامین آئیے درس صفحہ دا موضوع
درود پاک دیاں برکتاں فضیلتاں قرآن حکیم دی سورہ احزاب دی 56ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا حقیقتاً یہ آیت پاک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سریع نعت پاک کا اس آیت پاک جو اللہ سونے فرمایا کہ کوئی شک نہیں اللہ جل شان ہو اور دے فرشتے نبی صلی اللہ علیہ وسلم تے ہمیشہ درود بھیجدے رہندے ہیں اے ایمان والے تسی بھی آپ صلی اللہ علیہ وسلم تے ہمیشہ خوب درود و سلام بھیجدے رہا کرو اس آیت پاک جو یصلون دا سیغہ جڑا ہمیشگی تے دلالت کردا ہے صلو صلوات دا معنی دعا کرنا جدوں دی نسبت اللہ سونے طرف ہوئے گی اس تو مراد انوار رحمت برسونا جدوں صلوات دی نسبت مسلمانہ اور فرشتیاں طرف ہوئے گی اس تو مراد دعا رحمت کرنا کہ اللہ سونے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم تے ہمیشہ انوار رحمت برسوندا رہے اس آیت پاک شروع چ اللہ سونے نے انہاں کہا کہ تمام نسل انسانی نے دسیا کہ میرا وظیفہ کی ہے میرا عمل کی ہے اور میرے فرشتیاں دا عمل کی ہے اور دیاں برکتاں فائدے کی ہے اللہ اکبر کبیرہ تو چونکہ اللہ دی پاک ذات ورال ورا ورال ورا ورال ورا ورال ورا ورال ورا ورال ورا ثم ورال ورا اور انسان جڑا اللہ تعالیٰ دے صفاتی اسما اور نور حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم باقسی ظہور دا وجود اور یہ اندر اللہ سونے نوری لطائف رکھے نے جڑے صرف انسانوں دے اندر ہی رکھے نے جڑے باطن سے آرو پرواز کردے ہیں کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے حاضری دا شرف حاصل کردے پھر اللہ صلی اللہ رب العزت دی بارگاہ جا کے دیداری مولا دی نعمت حاصل کردے ہیں کلندر لاہوری ڈاکٹر علامہ اقبال فرمان دے نے تو اے اسیر لامکان سے دور نہیں تو اے اسیر لامکان سے دور نہیں وہ جلوہ گاہ تیرے خاکداں سے دور نہیں عجب نہیں خدا تک تیری رسائی ہو تیری نگاہ سے پوشیدہ آدمی کا مقام پرے ہے چرخ نیلی فام سے منظر تیری ستارے جس کی گرد راہ وہ کارواں تو ہے خود قرآن کریم سونے رب نے سورہ نازعات دی سورہ عنکبوت دی 5ویں آیت فرمایا کہ جڑے اللہ سونے دے دیدار دی تمنا آرزو رکھ دے انہوں نے اللہ سونے دا دیدار ضرور ہوئے گا من کان یرجو لقاء اللہ فإن أجل اللہ لآت تو سونے رب نے اسے واسطے کیونکہ بغیر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عشق و اطاعت دے انسان دی اللہ دی بارگاہ تک رسائی نہیں ہو سکتی دنیا جواہد ایک کوئی ذریعہ امر قرآن و سنت دوام قلبی ذکر و حضور اور کثرت درود و سلام جیسے واسطے سونے رب نے منافقہ نہیں بلایا مردہ دلہ نہیں بلایا غافلہ نہیں بلایا گستاخانہ نہیں بلایا گمراہ 72 جان میں فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرف افلاطونی دجالی بابے اور انہوں نے بنن والا نہیں بلایا صرف اور صرف اپنے عاشقوں نے بلایا یا ایھا الذین آمنو اے ایمان والے ہو ایمان والے کہڑے نے ایمان والے ہو جڑے اللہ دے عاشق نے خود قرآن کریم سونے رب نے فرمایا سورہ بقرہ دی 165ویں آیت پاک چ والذین آمنوا اشد حبا للہ اور وہ لوگ جڑے اللہ سونے تے ایمان لے آئے نے اللہ سونے دا
جنونی عشق کرتے ہیں، اشدو مبالغے دا سیگا، انہیں ایسا اللہ سونے نے عشق کر دے کہ دنیا دا کوئی پیمانہ ان دے عشق نو ناپ نہیں سکتا، اس لیے کہ عشق اللہ سونے دی صفت، اللہ دی ذات و صفات دی کوئی حد نہیں، اور عشق دا نوری چھٹا جتے پہ جائے تو پھر عشق دے بھی انتہا کوئی نہیں۔ اس واسطے عشق دا سفر عاشق دا ہمیشہ جاری رہندا ہے، سفر ہو سو گے سر نفر سر نظری جاری رہندا ہمیشہ ہمیشہ۔ اپنی بارگاہ تک رسائی واسطے اسی واسطے اللہ سونے نے یہ دسیا کہ میں لا شریک ذات ہے، آؤ میرے اس کام شریک ہو جائے درود پاک پڑھن چاہے تاکہ تمہیں میری بارگاہ تک رسائی نصیب ہو جائے۔ تاں ہی قرآن کریم سونے رب نے فرمایا کہ اگر تھوڑے کو خطا گناہ غلطی لغشاں ہو جائے میرے حبیب دی بارگاہ پیش ہو جائے، آپ دی ذری حیات دے اندر تا آپ صحابہ آپ دی بارگاہ حاضر ہوندے سی، ہون درود پاک دے ذریعے آپ دی بارگاہ حاضر ہویا جا سکتا ہے۔ کثرت درود و سلام نال آپ دی بارگاہ حاضر ہویا جا سکتا ہے۔ تاں ہی آپ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عاشق التجامہ کردے رہندے رہے، بقول شاعر کہ تاجدار حرم ہو نگاہ کرم، ہم غریبوں کے دن بھی بدل جائیں گے، کیونکہ آپ دی شان و مقام و عظمت اللہ جاندہ ہی آپ جاندے ہیں۔ آپ مرکز کائنات ہے، شفع روز جزا ہے، نور مجسم نے وجہ تخلیق کائنات ہے، محسن انسانیت ہے، قرآن مجسم نے، رؤوف نے، رحیم نے، رحمت للعالمین اور خاتم الانبیاء نے۔ آپ خود فرما دے رہے ہیں، آپ خود فرما دے رہے ہیں کہ اللہ سونے نے سب تو پہلے میرے نور نے پیدا فرمایا، کہ اللہ سونے نے مینوں اپنے نور تو ظاہر فرمایا، میرے نور تو ظاہر و باطن دے تمام اشیاء دیاں تمام لہراں نو ظاہر فرمایا۔ اسے واسطے نور حقیقت محمدیہ ذریعے آپ کائنات دی ہر لہر چ حاضر و ناظر ہے۔ اپنے نوری وجود نال مدینہ پاک تشریف فرمایا، وہ تو بہ کے پوری کائنات حکمرانی فرما رہے نا۔ آپ دے غلام اولیاء اللہ ہر علاقے چ آپ دے انڈر ڈیوٹیاں سر انجام دے رہے ہیں، کوئی علاقہ نہ اللہ والوں تو خالی نہیں۔ تو آپ دی شان و عظمت نو بقول شاعر کہ اللہ ہی جانے کون بشر ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دکھاؤ واسطے اللہ سنے نے آپ نو معراج تے بلایا سکا، تے جدوں آپ جتیاں لاؤن لگے تے رب سنے فرمایا حبیب سنے جوڑے آ جا۔ اللہ اکبر، بے شمار مشاہدے آپ نو کرائے، اپنا دیدار بھی کرایا، آپ نے کھلیاں اکھاں نال اللہ دیدار کیتا، کھلیاں اکھاں نال دیدار صرف آپ ہی نو، آپ ہی دا حصہ ہے، باقی نو دل دیاں اکھاں نال دیدار ہوندا ہے۔ اسے واسطے کلندر لاہوری اقبال فرماندے کہ حدید کا جو شوق تو آنکھوں کو بند کرے دیکھنا یہی کہ نہ دیکھا کرے کوئی، دل بینا بھی کر خدا سے طلب، آنکھ کا نور دل کا نور نہیں۔ اللہ سنو کو دل دیاں اکھاں مانگا۔ اللہ کی سونے دی بارگاہ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم عرض کی تے اللہ سونے میں تو تیرا دیدار کر لیا، میری امت اس نعمت تو محروم ہے۔ تے اللہ سونے فرمایا حبیب صلی اللہ علیہ وسلم جنہیں تینوں دیکھ لیا انہیں میں نے دیکھ لیا۔ اللہ اکبر کبیرہ، یہ معراج دا عاشقانہ سفر، سبحان اللہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نام پاک بڑیاں شانہ عزتاں برکتاں والا ہے۔ اگر اسی دنیا جہان دے قیمتی تو قیمتی ہر گلاباں عطراں مشکاں امبراں نال بھی اپنے منہ نو پاک کریے، یقین منو پھر بھی آپ صلی اللہ علیہ وسلم نام پاک لین دے قابل کما حق ہو ساڈا منہ نہیں ہوندا۔ کسی شخص نے امیر المومنین سیدنا حضرت علی المرتضی شیر خدا مشکل کشا کرم اللہ وجہ کریم نے پوچھیا کہ تسی کہندے کہ اللہ سونا آپ صلی اللہ علیہ وسلم تا عاشق ہے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نام پاک جڑا آپ تو بعد لے آندا
اپنے نام تو بعد لیا لا الہ الا اللہ پہلا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد لیا تو مولا علی فرمایا کملیا تینوں سمجھ نہیں آئی گل یہ معاملہ عشق دا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نامے پا کے نہیں شانہ عزتاں برکتاں والا ہے تے اللہ سونا نہیں سی پسند کرتا کوئی شخص ناپاک منہ نہ اپنا نام لے اس واسطے پہلے منہ دا وضو غسل وضو ضروری ہے پاک کرنا ضروری ہے بقول اقبال کے دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں انسان ورنہ شیطان کو بھی آتے تھے وضو کے فراز کہ لا الہ الا اللہ پہلے اس واسطے لیا تھا کہ انسان دا منہ جڑا پاک ہو جائے نام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لین واسطے نام محمد صلی اللہ علیہ وسلم لین واسطے اللہ اکبر تو سم عرض کر رہے ہیں کہ اللہ سونے نے اپنے سچے عاشقاں نو بلایا اپنے حبیب دے سچے عاشقاں نو بلا کے چونکہ نعمت خاص ہے درود پاک عام نعمت نہیں یہ خاص الخاص نعمت ہے اس واسطے سچے عاشقاں نو بلا کے اپنے نال شریک ہونے کی دعوت دیتی اور مزید نال اپنے عاشقاں نو انعام یہ دیتا وسلم تسلیما آپ صلی اللہ علیہ وسلم پہ خوب ہمیشہ درود بھی بھیجتے رہا کرو خوب سلام بھی بھیجتے رہا کرو سبحان اللہ حضور امام احمد زاخا بریلوی رحمۃ اللہ علیہ کیا خوبصورت سلام لکھا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام ہاں فرماندے خلق سے اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی حدیث مبارکہ دے اندر درود پاک دے بے شمار فضائل و برکات لکھے ہیں جنہاں دا مختصر خلاصہ ہے کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا ایک باری میرے تے درود پاک پڑھدا ہے تے اللہ سنو دے نامہ بعد جو 10 گناہ مٹا دے 10 نیکیاں لکھ دے اور 10 درجے بلند کر دے تے 10 رحمتاں دا نزول فرماؤندے نے تے آپ فرماندے جڑا میرا نام سنیا درود نہ پڑھے وہ کنجوس ہے وہ جنت دا رستہ بھول گیا انہوں میری زیارت نصیب نہیں ہوئے گی درود پاک گناہاں دا کفارہ آیا درود پاک پڑھن والے نو گل قیامت نو جنت دا ہیرے جواہرات نہ جڑا نوری تاج پہنایا جائے گا اس رہی کہ تاکہ دوجیاں جنتیاں تو ممتاز ہو جائے وہ جنت وسیع کر دی جائے گی جنت دا اعلیٰ ترین مقام انہوں عطا کیتا جائے گا بلکہ مرد تو پہلے دنیا جی وہ دا جنت دے اندر محل مقام دکھایا جائے گا اور کثرت نال حوراں دتیاں جان گے 3 دن تک وہ گناہ نہیں لکھے جان گے درود و سلام پڑھنے والے نو عشاقان مولا عشاقان مصطفیٰ اور اولیاء اللہ دی جماعت لکھ لتا جاندہ ہے انہوں دوزخ تو بری ہونے دا پروانہ ادا کیتا جاندہ تے متھے تے لکھ لتا جاندہ کہ شخص نفاق تو بری ہے کیونکہ درود پاک گناہاں دا کفارہ درود پاک گناہاں جلا دیندہ ہے درود پاک تمام نفلی عبادتاں تو افضل وظیفہ ہے کہ اللہ سونا نو سب تو زیادہ تمام وظائف تو زیادہ پسندیدہ وظیفہ جڑا ہے درود پاک کا اور کثرت نال درود و سلام پڑھنے والے نو اللہ رسول دا قرب خاص نصیب ہوندا ہے اور درود پاک کل قیامت نو حشر دے دن پھر پرس رات تو سن تو آسانی نہ گزار دے گا درود و سلام کثرت نال پڑھنے والے نو اور حشر نو عرش دے سایہ تھلے رکھا جائے گا اودی نیکیاں دا پلڑا پاری ہوئے گا انہوں لب پر کے نیکیاں دتیاں جان گیا درود و سلام پڑھنے والے نو حشر نو آپ صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب ہوئے گی آپ صلی اللہ علیہ وسلم دی دست بوسی قدم بوسی دی شہادت نصیب ہوئے گی آپ صلی اللہ علیہ وسلم دی موڈے نہ دا موڈا چھوئے گا آپ صلی اللہ علیہ وسلم وہ دی شفاعت فرمان گے تو کثرت درود و سلام پڑھنے والے جڑے نے وہ 3 طرح دے لوگ عام خاص خاص الخاص عامہ نو آپ صلی اللہ علیہ وسلم خواب چ اپنا دیدار
کراؤندے نے، خاصا نو مراقبے اندر دیدار کراؤندے نے، خاص الخاصا نو کھلی آنکھاں نال اپنا دیدار کراؤندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ درود پاک دا وظیفہ غلام آزاد کرن تو افضل ہے۔ درود پاک پڑھنے والے دی ایمان دی گواہی اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم خود دین گے اور وہ دی شفاعت فرماؤں گے۔ تو درود و سلام پڑھ کے جنہیں بخشیا جائے اللہ سنو دی بخشش فرمان دے۔ درود و سلام پڑھنے والے جان مال عزت دے اندر برکت آ کیتی ہے، بڑھ کے وہ دی نسل سے برکتاں جاری رہندیاں نے۔ وہ دے اس پڑوس چو دے ملن والیاں وہ دے عقیدت منداں چ بھی برکتاں جاری رہندیاں نے۔ ہن اس پڑوس چو بھی وفات و بلیات نو پجاتا جاندا۔ درود پاک پڑھ درود و سلام پڑھنے والا ہمیشہ دشمنوں دے غالب رہندا، تو کوئی دشمن درود و سلام پڑھنے والے تے غالب نہیں آ سکدا۔ درود و سلام پڑھنے والے نا نیک روحاں جنات ارواح ملائکہ مسلمان انبیاء علیہ السلام نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ سونا محبت کرتے ہیں۔ درود و سلام پڑھنے والوں دی تمام ضروریات دی ذمہ داری اللہ رسول چک لیندے رہے، انہیں تنگ دستی غربت دور کر دیندے رہے۔ درود و سلام پڑھنے والوں دی حفاظت فرشتے فرماندے رہے، درود و سلام دی محفلاں وچ فرشتے شریک ہوندے رہے، اور جنت دے چاندی دے نوری کاغذاں تے جنت دے نوری کلمہ نہ درود پاک لکھدے نے، خود بھی درود پڑھدے نے، اور پھر لکھیا ہے درود پاک اللہ رسول دی بارگاہ لے کے جاندے نے۔ درود پاک دلاں نو صاف کردا، جان کنی دا وقت ہوتے آسان کردا۔ درود و سلام پڑھنے والے دے 3 دن تک فرشتے گناہ نہیں لکھدے، انہوں ہر آفات و بلیات و محفوظ رکھیا جاندہ، ہر خیر عطا کیتا جاندہ، ہر شر تو انہوں بچایا جاندہ۔ یہ واحد وظیفہ ہے، واحد کاروبار ہے جس نفع ہی نفع، کاٹے دا کوئی سودا نہیں۔ درود پاک دا نور جڑا انسان دے گناہاں نوں جلا دیندا ہے، اور درود و سلام پڑھنے والا مرن تو بعد جسم اور کفن مٹی بھی نہیں کھاندی۔ بقول شاعر زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ اللہ اکبر کبیرہ۔ سعادت الدارین دلال الخرائط قول بدیع دے اندر حدیث پاک لکھی ہے کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میری امت تسی میرے اتے میری امت تواڈے وچوں جڑا میرے اتے زیادہ تو زیادہ درود پاک پڑھے گا انہوں جنت دیاں حوراں زیادہ دتیاں جان گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ جامع صغیر دے اندر حدیث پاک ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ میرے تو جمعے دن درود پاک کثرت نہ پڑھیا کرو، کیونکہ یہ دن مشہود ہے، اس دن فرشتے حاضر ہوندے، اور بے شک تواڈے وچوں کوئی جدوں میرے تے درود پڑھدا ہے تے اس درود پاک وہ درود پاک تو وہ درود پاک دے فارغ ہون تو پہلے وہ درود میرے دربار سے پہنچ جاتا ہے۔ جامع صغیر دے اندر حدیث پاک لکھی ہے، حبیب خدا صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جمعے دی چمکدی رات وچ اور جمعے دے چمکدے دن وچ میرے تے درود پاک کثرت نہ پڑھیا کرو، کیونکہ تہاڈا درود میرے اتے پیش کیتا جاندا ہے۔ سعادت الدارین دے اندر لکھیا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرما دیا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھنا ہے جڑا ہے جنت دا رستہ ہے۔ اسے سعادت الدارین دے اندر لکھیا کہ مجلساں دی زینت حبیب خدا صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھنا ہے، لہٰذا مجلساں نوں درود پاک پڑھ کے سنواریا کرو۔ قول بدیع اور سعادت الدارین دے اندر لکھیا کہ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ ارشاد فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھنا گناہاں نوں
इदा मिटा दिंदा जिवें पानी अग नूं बुझा दिंदी आ। और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सलाम भेजना अल्लाह की रज़ा वास्ते गुलाम आज़ाद करन तो अफजल है। और हबीबे खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल मुहब्बत करना अल्लाह की राह विच तलवार चलाउण और जाना कुर्बान करन तो भी अफजल है। अल्लाहु अकबर। तो जिहड़ा शख्स भी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ते दरूद पाक पढ़दा है और उसकी कसरत करता है तो अल्लाह सुन दे इन्ने इनामात और मिलते जिहड़े तहरीर च लियाउणे ही मुश्किल है। हिंदुस्तान के अंदर मौलाना अब्दुल जब्बार नूं किसे दस्सिया कि मौलवी अब्दुल अली जिहड़ा भाबी है जिहड़ा कि मस्जिद दतलियां वाली दे विच अमृतसर के अंदर इमाम है और वो तुहाडे मदरसे गज़ल भी अज पढ़दा है। उस मौलवी अब्दुल अली ने आख्या कि इमाम अबू हनीफा इमाम आज़म रहमतुल्लाह अलैह तो मैं चंगा हाँ और बड़ा हाँ क्योंकि उन्हें सिर्फ 17 हदीसां याद कीतियां 17 हदीसां याद कीतियां और मैनू उसको किते ज़्यादा याद है। ये सुन के मौलाना अब्दुल जब्बार ने ये गल कही जिहड़ा बुजुर्गों का बड़ा अदब करने वाला सीगा उन्हें हुक्म दिता इस नालायक मौलवी नूं मदरसे तो कढ़ दिओ और नाल ही आख्या कि अनकरीब ये मुर्तद हो जाएगा। उन्होंने मदरसे चो कढ़ता और फिर एक हफ्ता भी नहीं गुजरिया सी कि वह शख्स मरज़ई हो गया और लोगों ने उन्हें जलील करके मस्जिद चो कढ़ता।